بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ إِنَّمَا يُؤَخِّرُهُمْ لِيَوْمٍ تَشْخَصُ فِيهِ الْأَبْصَارَ میں ہاں بڑا پاپی گنہگار مولا جس سے بچن دی نہیں کوئی راہ مینوں تیری پکڑ دے کولوں بچا سکتی نہیں نہ اپیل کوئی دلیل مینوں تیرے فضل نے او شاہ تیریاں رحمتائیں ہے بچاں ورنہ رب جلیل مینوں صدقے رحیمی دے اے بانتے پائیں پردے صدقے کریمی دے اے بانتے پائیں پردے حشر وچ نہ کری ذلیل مینوں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک میرے سارے ویرو پڑھو بزرگوں تسی بھی پڑھو جوانوں تسی بھی پڑھو نبی پاک تے درود پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے اور آج دس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور توفیق اور فضل دے نال اور اپنے ماں باپ اور اساتذہ اور مخلص دوستاں یاراں پراواں دی دعا نال کیونکہ الیکشن دا دور ہے اور ہر جابر ہر وڈیرا اپنے محلے دے غریبانوں ڈانٹ کے نا زبردستی انہوں زبردستی ڈانٹ کے اپنے پیچھے لا رہے ہیں اور جرا تگڑا ماڑیاں تے ظلم کر رہی ہے زیادتی کر رہی ہے گالاں دے رہی ہیں پریشان کر رہی ہیں حضرت صاحب سن لو آج دے خطبہ جمعہ اندر انشاءاللہ میں اے غریباں اور مظلوماں ماڑیاں دی جڑے ٹھنڈا سا اینا ٹھنڈا ہوگا انہاں دے متعلق کچھ بیان کرنا جانا دعا کروں میرا اللہ میں نو صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرا اللہ میں نو اور توانو اللہ سب نو سن سنا کے عمل دی اللہ توفیق عطا فرمائے پہلی تے بات ہے تو سائنہ نوجوانہ ایویں توانو سمجھا دے اے جویں تسی کدی غور کیتا ہونے کہ جس وقت اے کئی نوجوان شادی ویاں دے موقع اے چھرلیاں جڑیاں چھوں کر کے تاں جاندیاں نے ایمیں پیسے ساڑن دین اللہ انہاں کی جواب دیاں گے حالانکہ اے چھرلی سانو جاندی نظر آندی بھی پئی ہے انہیں اے اگ دا شولہ ہے، اگ دا شولہ
نبی پاک نے نا اگ دے شولے دی مثال دیتی. اے شولا اکے باری اتاں چڑھے ہیں اور اے تے شولا ہے اور اگے آ جاؤ. اے تساں ماشاءاللہ اے کئیاں نے قربانی کر دینے کئی لوگ اور ویسے کئی جانور ذبح کر دے. جنی مرضی چھری تیز ہوئے, چھری دی تار تیز ہوئے اور اے اینی تیز تار چھری دی کسے جانور دی گردن نو نہیں کٹ سکتی. اینی چھتی شولا اتاں نہیں جا سکتا تیزی نال اور اینی تیز رفتار تیری ایس ریفل تیری بندوق دی گولی دی رفتار تیز نہیں جنی مظلوم دی بد دعا دی رفتار تیز ہوندی ہے. جنی تیزی نال مظلوم دا ٹھنڈا سا اتانو جاندہ ہے. اور حدیث پاک لکھی ہے حدیث قدسی, حدیث قدسی اللہ دے نے حدیث قدسی انہوں کیا جاندہ ہے جڑی اللہ پاک ڈریکٹ سونے نبی نو آرڈر دین. اللہ پاک ڈریکٹ سونے نبی نو کہن اور کلا حدیث قدسی نہیں بلکہ نال اللہ نے قسم کھا لی. ابن حبان دی روایت دی اللہ سونا قسم چک کے آند ہے. اللہ آند ہے جس ٹائم میرا بندہ زمین تے کوئی مظلوم جس ٹائم میرے والے ویک کے ٹھنڈا سا کھچ دینا ٹھنڈا ہوکا پر دیں اسے ٹائم بدل پاڑ جاندے نے ایندہ ٹھنڈا سا بدل کراس کر جاندے. اور سونے اللہ نے آکھیا مینوں میری ذات دی قسمیں میں اپنے مظلوم بندے دی بد دعا جویں انہیں کہہ دیتا ضرور پوری کرانگا پمیں 2-4 دن مہینہ ٹھہر کی کرانگا. سونا اللہ قسم کھا رہے ہیں. اس واسطے اوہ سردارو چودریو و ڈیریو متا ماڑے تے ظلم کرو, متا کسے غریب نو تکا دیو, کسے غریب دا گریبان پھڑو. حضرت صاحب بچو مظلوم دی بد دعا کرو. اوہ امیر کی دولت سے نہ بلکہ غریب کی بد دعا سے ڈر. امیر کی دولت سے نہیں بلکہ مظلوم کے ٹھنڈے سانس سے ڈر. حضرت صاحب کوئی ماڑا بندہ انہوں تو گال دے لے ان دے گریبان نو پھل لے او بچارہ ماڑا انہیں تیرا ہاتھ نہیں پھڑنا اور چلو تیرا ہاتھ نہیں پھڑ سکتا تے آپ دے ہونٹ تے کم از کم ہلا سکتا ہے نا کہ تو ان دے زبان بھی پھڑ سکنا ہے. کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک سارے پڑھ لو سونے نبی تے جناب محمد. بلند آواز نالو پڑھیا کرو ہر روز پڑھیا کرو جناب محمد. سونے نبی تے اللہ ساڑی طرفوں کروڑا نہیں ارباں کھرباں درود و سلامون. سونے نبی دا فرمانے مظلوم دی بد دعا کلوں بچوں. سونا اللہ قسم کھا رہے ہیں میں مظلوم دی بد دعا نہیں موڑاں گا. سونے نبی پاک دی حدیثیں 3 دعاواں اللہ پاک نہیں جے موڑدا بچ کے رہا جے 3 ہاتھ اٹھ جان سونا اللہ رد نہیں کردا. انہاں وچوں پہلا ہاتھ جندہ باپ چل دعا کریں اللہ باپ دی دعا نہیں موڑ دے. دوسرا ہاتھ دن دا مسافر سیاہ سفر زیادہ ہے مسافر انہیں سفر دے اندر جیڑی بھی دعا چل منگی نا میری قبول فرما لانگا. تیسری ہاتھ سونے نبی آکھیں اوے لوگوں سن لو اللہ پاک کسے مظلوم دے اٹھے ہاتھ کسے ماڑے دے کسے مظلوم دے اٹھے ہاتھ اللہ پاک قسم کھا رہا جے اور شام کوٹیا بچ کے رویں جندیاں اللہ قسم کھا لین
ابن حبان چلے گئے حدیث قدسی اللہ قسماں کھا رہے ہے مینوں میری غیرت دی قسم ہے میں مظلوم دی بد دعا نہیں موڑاں گا میں ماڑے دی بد دعا نہیں موڑاں گا اور سنو میرے پاک محمد نبی علیہ السلام مدینہ شہر اندر بیٹھیاں این معاذ بن جبل این معاذ اوے پیاریا معاذ کھڑا ہو جا اوے صدقے جاواں اونا لوکاں دی شان دے کیا کہنے جنہاں نو سرکار اپنے سامنے کھڑیاں کیتا ہونے حضرت معاذ پرے مجمع چے کھڑے ہو گئے آپ فرماتے اوتھے مولوی بن کے چلا جا دائی بن کے چلا جا حضرت معاذ کرے گئے نا اپنا سامان پھڑتے پہنے تے ماں نے چلا آواز ماری اوے پتر معاذ کدھر سامان پترا میرے بلے ویندا نہیں ہوں پیا اے ویکھ لے ہاتھ میرے کھول دے نہیں پے میں تے روٹی اپنے آپ منہ چ نہیں پا سکتی اوے معاذ میں تے لتاں نال چھاویں دھوپیوں چھاویں نہیں آ سکتی تے مینوں کون سنبھالے گا جا نبی بانوں کہہ دے میری امیاں دی کسے ہور نوں بھیج دیو حضرت معاذ آئے آگے آندے سونیا میری ماں جی تانوں سلام پیاں دیاں نے تے نالے میری ماں جی کہہ رہیاں نے یمن کسے ہور نوں بھیج دیو آ فرمان لگے او پیارے معاذ اے تینوں پتہ ہے کہ میں تینوں آکھی ہے اے تے میں بھی جاننا کہ تیری ماں بیمار ہے اے تے میں بھی جاننا کہ تیری امی جان اے دھوپیوں چھاویں نہیں آ سکتی اوے معاذ میں نہیں آکھیا اے جبریل آ گیا میرے مصلی دے کول اے جبریل حالے بھی کھڑا ہے مصلی دے کول اے آندا پیا اے آندا ستویں آسمان تے اللہ دا پیغام ہے اللہ دا حکم ہے کہ معاذ نو مجمع چوں کھڑیاں کر کے یمن بھیج دیو حضرت معاذ دی اکھاں چ خوشی نال آنسو آ گئے اینا راضی اینا خوش اینا راضی ہائے اللہ میں معاذ دانا اللہ دی زبان چ کہو سبحان اللہ آج کل کسے دانا ایم پی اے صاحب لے دین کسے نو رات ٹیلی فون ایم این اے صاحب کر دین آندہ جی سویرے میں تیرے کو لا رہے ہیں انہوں ساری رات خوشی نال نندر نہیں آنی میرے کار ایم این اے صاحب چل کے آ رہے ہیں راتی میری فوٹو ایم این اے صاحب دے نال لگی اے بڑی خوشی نال اے بڑیاں چاواں نال اے پھولیا نہیں پیا سمندہ اپنی فوٹو اپنی تصویر ایم این صاحب دے نال لا کے فیس بک تے سٹن دے اپنا وکھان دے دیکھو میرا تعلق میری فوٹو ایم این اے صاحب دے نال ہے او سونیا جندہ نا اللہ لوے جندوں اللہ ٹیلی فون کرے اوے قدرت الہی دے انداز بھی عجیب نے اوے قدرت الہی دے بھائی اسماعیل صاحب اوے قدرت الہی دے انداز بھی عجیب نے اوے کنے اونچے ویکھو نا لوکاں دے نصیب نے اوے جنہ لئی آیا ہے اوے جنہ لئی آیا ہے پیغام ساڈے اللہ دا کنا اونچا شان تے مقام ساڈے اللہ دا ہے ویکھو سمان والے اوے دسدا کوئی عیب نہیں اوے کوئی چیز اللہ دیاں اے نظران تو غیب نہیں اوے لنگر خانہ کھلا ہویا عام ساڈے اللہ دا کنا اونچا شان تے مقام ساڈے اللہ دا حضرت جی سن لو تے آن دے نال حضرت
معاذ دوڑ لائی گھر والے دروازہ کھول دیا نال ہی امی مبارکہ امی جان مبارکہ تے ماں نے سمجھا کہ نبی پاک من گئے ہون گے آندھی بیٹا ایک بار جو کہہ لیا ہی تیوں نہیں پڑھیں آندھنے نہیں امی تینوں نہیں پتا آج تیرے پتر معاذ دانا ستم آسمان تے سنا اللہ لئی جاندائی امی تینوں نہیں پتا آج تیرے پتر معاذ دانا اللہ جی لے رہے او شام کوٹیا پھر ماں سینا اوے ماں تے راضی ہوئی جاندی اوے کوئی پاویں راضی ہووے یا نہ ہووے ماں باپ تے پتر دی شان ویکھ کے ماں باپ تے پھلیا نہیں سمجھدا اوے ماں باپ خوش ہو جاندے ماں اینا راضی ہوئی حضرت صاحب اللہ پتر نو گڈی دے ماں راضی ہو جاندی اوے کئی شریک کئی نال دے گوانڈی انہاں کولوں برداشت نہیں ہوندا پر ماں تے راضی ہوندی میرے پتر نے گڈی لئی اللہ کوٹھی دے اوے نال دے دوست احباب بیلی او پویں خوش ہون یا نہ ہون ماں پیو تے خوش ہوندا ہی ہوندا بندہ کوئی بندہ اچھا مکان بنائے کوئی بندہ نعمت اللہ دے حتیٰ کہ سکے پرا بھی پویں خوش نہ ہون ماں تے خوش ہوئی جاندی اوے باپ تے خوش ہوئی جاندے ماں نو اینا چاہ چڑھیا ماں نو اینا چاہ چڑھیا انج کر کے ماں نے خوشی نالی چٹکا لیا ہائے میرے پتر دانا ہائے ہائے میرے پتر دانا اللہ دی زبان چے ہائے میرے پتر معاذ دانا سنے اللہ نے لے لیے ماں نے خوشی نالی چٹکا لیا اللہ نے حضرت معاذ دی امی دے سارے جوڑی کھول دیتے نے اللہ نے حضرت معاذ دی امی جانوں اللہ نے سارے جوڑ کھول کے شفا دے دیتی ان حضرت معاذ اپنا سامان پھڑیا ان کر کے مدینے تو بار جان لگے یمن والے روح کیتا تے سونے نبی سواری دی مہار پھڑ کے ان کر کے رو گیا اوے معاذ جان لگے ہیں نا اوے معاذ پتہ نہیں ہوں دوبارہ آئے تے میری قبر تے آویں اوے معاذ پتہ نہیں ہوں دوبارہ میرا چہرہ نہ ہی دیکھ سکیں اوے معاذ پتہ نہیں جے دوبارہ مدینے پیر پاویں تے لوکی میری قبر والے اشارہ کرن اوے معاذ ہو سکتے تیری میری دوبارہ ملاقات نہ ہو سکیں اللہ دے نبی دی نصیحت بھی ہوں تے وصیت بھی ہوں اوے معاذ یمن چلے آئے اے نا دل اندر دماغ اندر گل لے آویں کہ منو نبی پاک نے کلے میری بڑی شان ہے میرا بڑا مقام ہے اوے معاذ اللہ دا نبی کہہ رہے ہیں اتق دعوت المظلوم اتق دعوت المظلوم اتق دعوت المظلوم فإنها ليس بينها اوے معاذ اللہ دا نبی سواری دی مہار پھڑ کے کہہ رہے ہیں اوے معاذ مینوں اللہ نے دسیا ہے تے تاں دس رہے ہیں ماڑیاں دی بد دعا کولوں بچ کے رہیں اوے مظلوماں دی بد دعا کولوں بچ کے رہیں اوے معاذ مینوں اللہ نے دسیا ہے اللہ نے آکھیا کہ مظلوم دی بد دعا میرا عرش بھی ہلا دیندی ہے مینوں اللہ نے دسیا مظلوم دی بد دعا تے میرے درمیان چ سانو ست آسمان نظر پیان دینے آسمان اللہ دے سونے انہاں نوں دس دے مظلوم دے تے میرے درمیان چ پردہ ہی کوئی نہیں ادھروں مظلوم نے ٹھنڈا سا لینا ادھروں اللہ دا میں ملیاں میٹ کر دیاں گا ادھروں مظلوم نے ہاتھ چکنا ہے نا ادھروں مظلوم نے چولی اڈنی ادھروں میں اندی خیندے خانے خراب کر دیاں گا تاکہ دعوت المظلوم حضرت صاحب کسے مسلمان کسے ماڑے غریب بندے تے ادھر میرے والے ویکھنا ایتھوں گرے بان تو پھڑ کے کھچنا اے بھی ظلم ہے اوے کسے بندے نو اوے کسے دی نجائز زمین تے قبضہ کرنا ماڑے دی زمین تے اے بھی ظلم ہے حضرت صاحب سندا جا کتھے کتھے بد دعا لگ دی ہے
किथे किथे बंदा बद दुआ कर सकता है ते खाना खराब होंदा है किसे दा गिरबान फड़ के खिंचना ये भी जुल्म है अल्लाह इंदी बद दुआ नहीं मोड़ेगा और किसे दे मकान ते नजायज कब्जा करना ये भी जुल्म है अल्लाह इंदा भी खाना खराब करेगा और सुन लो ध्यान दे नाल किसे मुसलमान परा दी इज्जत किसे मुसलमान दी बेटी बीवी दे बारे बहुतान लाना ये भी जुल्म है उन्होंने पता लग जाए फलां बंदे मेरी धी वाले हाथ चुकी है उन्हें इल्जाम लाया बहुतान लाया ए बाद बंदे गल कर देंदे ने बंदियां च बैठे हैं यार गल होवे ते बाहर निकलदी एवें कित्थों निकलदी आइंदा ये गल ना करी आइंदा ये बकवास हज़रत साहब ये बकवास ये हकीकत नहीं हो ये आइंदा बंदियां च बैठे हैं ये ना आखी यार आपदे डेरे ते बैठे हैं यार गल होवे ते बाहर निकलदी एवें कौन करदा हुण मैं तुहाडे कोलों पुछण लगा हुण तुसां अपने गिरबान वाले चाह के वेखना क्या साडी मां जी ऐशा दी गल है सी ते बाहर निकली सी और साडी मां जी ते बहुतान लग्या सी क्या साडी मां जी दी गल हैगी सी ते बाहर निकली सी ओए ना डर जाई किते आसमान ना फट जाए ओए ना डर जाए ए ना की गल होवे ते बंदे करदे ने हज़रत साहब ए कुरान च अल्लाह ने अपने नबी दी बीवी दे बारे 18 आयतां उतारियां ए ना आखी गल होवे ते बाहर निकलदी किते अल्लाह नाराज ना हो जान ओए मैं तेरे कोलों सवाल करना चाहना क्या यूसुफ अलैहिस्सलाम दी गल हैगी सी जड़ी बाहर निकली सी क्या यूसुफ अलैहिस्सलाम दे बारे में कोई गल है सी जो बाहर निकली ओए क्यों 8 साल जेले बंद रहे हज़रत साहब में ना क्या कर हज़रत साहब में ना आखी और साडे नबी नूं भी बुखार हो गया मां जी आयशा नूं भी बुखार हो गया ये ना आखी गल होवे ते बाहर निकलदी किते अल्लाह नाराज ना हो जान हज़रत साहब जिन्हों पता लग जाए ना कि मेरी बीवी ते मेरी बेटी ते मेरी भैन ते किसी ने हाथ चुकिया बहुतान ला दिता ओ बंदा बददुआ अगर उन्होंने को नहीं बर्दाश्त हो रहा तो बददुआ कर सकता है जे बददुआ कर देवे इंतजार करी अज ना ते कल सिंह कल ना ते परसों सी परसों ना ते चौ सिंह अल्लाह जरूर फड़ेगा सरेआम फड़ेगा लोकी कलमा चुकन ते मजबूर हो जाएंगे लोकी कलमा चुकन ते मजबूर हो जाएंगे फलां बंदा उन्होंने अल्लाह दी पकड़ च आ गया उन्हें किसी दी धी ते इल्जाम लाया उन्हें किसी दी बेटी ते इल्जाम लाया उन्हें किसी दी बीवी ते इल्जाम लाया अन करीब लोकी अन करके गल्लां करनगे अल्लाह दी पकड़ च आ गई है इंतजार करी मैं नहीं पियांदा ओए मैं कौन गल करन वाला सोना अल्लाह दा इब्ने हबान च अल्लाह दा मैनू मेरी जात दी कसम है मैं फल लांगा अज ना ते कल सिंह कल ना ते परसों सिंह फड़ांगा जरूर फड़ांगा साडा अल्लाह जिंदी गल दी कसम खा लै गल किवें गलत हो सकदी ओए किसे ते किसे दे किसे मुसलमान ते ओंदी इज्जत दे हाथ चुकना हज़रत साहब किसे आलमे दीन दी इज्जत दे बारे हाथ चुकना किसे नाल दे गवांडी दे बारे नाल दा गवांडी बेचारा हाजी साहब नमाजी ओंदे बारे हाथ चुकना ओए कोई नेक बंदा है या नहीं भी नेक बंदा एवें किसे गुस्से दी बिना ते उनके बारे एवें सुनी सुनाई गल करके बहुतान ला देना ये भी जुल्म है ते उनकी भी बददुआ लगदी तुसीं कह सकते हो मजमे दे विच मौलवी जी एडी वड्डी गल करन दे दलील भी नाल दे छड़ हज़रत साहब सुन रियाज़ुस सालिहीन च लिखी है ये रियाज़ुस सालिहीन ये हदीस दी बहुत बड़ी किताब है इहदे च लिखी है हज़रत साद बिन नबी वक्कास रज़ी अल्लाह तआला अन्हु एक बारी सारे बोलो रज़ी अल्लाह तआला अन्हु ओए कौन साद बिन नबी वक्कास ओ साद जिन्हों सरकार ने एक झंडा फड़ाया सी फतह मक्का वाले दिन ओ साद फतह मक्का वाले दिन अल्लाह दे नबी ने 3 झंडे बनाए ऐ भी गल याद कर लो सरकार ने इस्लाम दे झंडे 3 बनाए ने फतह मक्का वाले दिन एक
ایک چنڈا اور ساد اگے آئے نا چنڈا تمہیں پھل لیں او جنوں ساڈا نبی چنڈا پھڑا دے او بندہ کنی شان والا ہو سکتا ہے جنوں ساڈا نبی اسلام دا چنڈا پھڑا دے او ساد اسلام دا چنڈا لہرا دے کہو سبحان اللہ اے کہ آج کل اے سیاسی جھوٹے سیاسی میں نو کسی دا کوئی ڈر نہیں سن لو آج کل دے جھوٹے کذاب سیاسی ایویں گل گل تے قسمہ چکی جان گے ایویں گل گل تے اسی یہ کران گے وہ کران گے حضرت صاحب انہاں نو جھنڈے پھڑا دین گے لو جی میں آکھاں تے جھنڈے ہلایا جے سرکار آکھیا سعد اج مکہ فتح ہونا تے تمہیں جھنڈا ہلا دینا سونے نبی آکھیا سچے لیڈر آکھیا سچے رہبر تے رہنما آکھیا او سعد تمہیں جھنڈا ہلانا اینی شان والا زیابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کوفے دی بہت بڑی مرکزی مسجد بڑی بڑی اوتھے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اینا امام خطیب بنا کے پھر اوتھے جا چلا جا گورنر بھی نے امام بھی نے خطیبی ان کر کے جمعہ بھی پڑھان دینے تے جماعت بھی کہو سبحان اللہ اللہ سانو بھی اے یہ دے حکمران جڑے جماعتاں نکلان تے جمعہ بھی پڑھان آگے یہ بندے ڈیریاں دے بیٹھے لو سگٹاں منہ چلائیاں نے مچھاں چھڑیاں نے وضو بھی کو نہیں کیتا لات لات رکھی جی مولیاں دا کام کی لیشن لڑنا اور ایک خسریاں دا کام میں جی مولوی دا کام میں جماعتاں کراوے نماز پڑھا ان دے تو مراد ہے بھی مولوی نہیں چاہتے بھی مولوی باہر نکل آئے ان اتھے رکھو مسیحتے حضرت صاحب متا کوئی میرے تے فتوہ لاوے ممبر تے کھو کے اے سیاسی گل کر رہی ہے اوے میں نہیں کر رہا مدینے شہر دی مسجد اے میرے پاک محمد دی سیاست بھی مدینے شہر دی میرے سونے نبی دی مسیحتے اور جہادی آپ سرکار دے جہادی کافلے وہ بھی نکلن تے مسیحتے وچوں سرکار دی سیاست بھی مسیحتے وچ سرکار نے جن نے جہاد واسطے سرکار نے سپاہ سالار تیار کیتے سارے مسیح دے وچ ہی تیار کیتے نے ماں جی عائشہ کہنے لگیاں میں سرکار ہی چاہتی ماری تے عید دا دن سی عید دا دن سی مطلب انہوں کو دنوں کوئی ساتھی الٹ لے لوے میں مسئلہ سنا حدیث پاک لکھیا ہے سرکار نے این چاہتی ماری ونڈو سانی مسجد آدھی مسجد دے بار سینچ ماں جی عائشہ کہنے لگیاں سرکار حسن لگ پہ میں کیا پتہ نہیں بار کی سینچ ہو رہے ہیں میں نا پردہ کر کے نا تے آپ دا جرا سے نا آٹھ ٹھوڑی لیا کے رکھی سرکار دے موڑے دے ہوتی این ویکھی چاہتی ماری بلا بار کی پیا ہوں دے ماں جی فرمان لگیاں جے میں بار ویکھا نا سینچ نبی پاک دے یار تلواراں لے کے تیر کمان لے کے چلان دے پیسی نیزے کمان لے سی سرکار دے یار عیدی خوشی منا رہے سی تیر چلا رہے سی تیر چلا اوہ نبی دے جنگ جو بھی تیار ہوں دے مزید تھی حضرت صاحب نیک دا انتخاب کرو نیک ویکھو کون ہے حضرت صاحب ویکھو بھی نمازی کون ہے ویکھو حضرت صاحب اسی آپ ہی منتخب کرنا ہے بھی ساڑھے چون یا اللہ اسی گواہی دے رہے ہیں بھی آ چنگا ہے ہن آپ ایک گواہی سوچ رہے کنوں دینی اللہ آیا دیوے حکمران مسجد دا امام بھی ہووے خطیب بھی ہووے فاروق اعظم نے ایک بندہ کلیا کتے جام گورنر بن کے جان او گورنر بن کے جا رہے ہیں ان دے پیچھے ایک مشکیز ہے اے چمڑے دا مشکیز ہے ان دے ہاتھ چک پیال ہے اگو لوکی استقبال لی بار آئے کہن لگے اوے گدے تے بے کے آن والیا ساڑھا گورنر آ رہے ہیں کتے راج ویکھیا ہوئی او نکا نکا ہس پیا آندھے ہاں جی ویکھیا ہے آندھے کتھے کو پہنچ گیا ہے انہیں کہا آ جاؤ گورنر میں ہی آ گیا ہوں ایتے کو لنگ دیتے اگے پیچھے ہوٹر لگے نے ہو اندھی آ رہی غریبان دیا ریڑیاں چک چک کے پرا سوڑ دے پہنے شرم نہیں آندھی
ਬੱਚਿਆਂ ਦਾ ਪੇਟ ਪਾਲਣ ਲਈ ਸਬਜ਼ੀ ਲਾ ਕੇ ਬੈਠਾ ਹੈ, ਰੜੀ ਲਾ ਕੇ ਬੈਠਾ ਹੈ, ਉਹਦੀ ਖਾਤਰ ਉਹ ਚੂੜੇ ਦੀ ਖਾਤਰ ਧੱਕੇ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਰੜੀਆਂ ਮੁੱਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ। ਇਹਨਾਂ ਦੀ ਬਦਦੁਆ ਕੋਲੋਂ ਡਰ ਜਾ। ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਈਮਾਨ ਨਾਲ, ਜਿੰਦੀ ਰੜੀ ਮੋਦੀ ਕੀਤੀ ਜਾਏ ਕੀ ਕਰੇਗਾ? ਜਾਨ ਵਾਲੇ ਦਾ ਗਿਰਬਾਨ ਨਹੀਂ ਫੜ ਸਕਦਾ, ਉਹਦੇ ਖਿਲਾਫ ਅਦਾਲਤ 'ਚ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ। ਉਹਦੇ ਕੋਲ ਏਡੀ ਵੱਡੀ ਅਦਾਲਤ ਹੈ, ਉਹ ਜੱਜ ਐਸਾ ਨਾ ਸੁਣਦਾ ਨਾ ਉਹ ਜੱਜ ਕਦੀ ਫੈਸਲਾ ਲੇਟ ਕਰਦਾ। ਉਹ ਤੇ ਆਂਦਾ ਹੱਥ ਉਤਾਂ ਚੁੱਕ, ਮੈਨੂੰ ਮੇਰੀ ਜ਼ਾਤ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਖਾਨੇ ਖਰਾਬ ਕਰ ਦਿਆਂਗਾ। حضرت سعد بن ابی وقاص بولو کسے کو غصہ نہیں کرنا، خورے کندی میں حد کیتی جاندہ ہے، کہو سبحان اللہ۔ بھائی جان میرا کام تے تنوں پیغام دینا ہی ہے نا اللہ۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی جماعت کروائی، فاروق اعظم پیچھے آئے، ہاں بھئی ہمس والے ہوں اور کوفے والے ہوں، کوئی شکوہ شکایت اندے پیچھے اخر نمازاں پڑھ دے ہوں، جمعہ پڑھ دے ہوں، نمازاں پڑھ دے ہوں، کوئی شکوہ شکایت کیوں بھی مولوی بندہ ہے کہ فرشتہ ہے؟ اللہ کر کے نہیں جا ٹائم آ جائے ہوں تو سی جا مولوی جرا نہ ایجا وقت تو لوکی لب دے پہنے آجی صاحب بھی سوچ لاؤ، اتنے سوچ لاؤ بھی مولوی صاحب دور کے اگے آ جائے، نماز پڑھا کے سوچ لا کے کرن چلے جاؤ۔ یا اللہ کو یہ مولوی کر دے اللہ زونے جرا سوچ لان تے لا لین اور لوگ لب دے گئی آپ ہے بھی نہ دا فکر ہوئے نہ فاقہ ہوئے۔ اللہ مولوی دے گھر والے نا، مولوی دے حالات والے کدی کسے تیار نہیں کیتا۔ اے بڑا تیار ہے کہ مولوی جاندہ کڑے پاسے شاباش تیرے، مولوی دے حالات والے ساڑھا تیار نہیں۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ مصلی تے بیٹھے سن، ایک اسامہ نامی بندہ داڑھی اندے چہرے تے داڑھی، نماز بڑے ٹھہر ٹھہر کے پڑھ دے، ہائے جفیاں بھی بڑیاں پاندے، انہیں بان چکی جی میں دسنائیں دی کر تولتا ہائے اللہ کیتے تیرا آسمانی کیوں نہ پھٹ گیا۔ فاروق اعظم کہنے لگے ہاں بھئی دس آندے حضرت اندے چتن خامیاں نے آوی خامی ریاض الصالحین چے میں پڑھے ہیں، ایک خامی ایک اے خامی تین خامیاں نے۔ جناب فاروق اعظم کہنے لگے ہاں بھی مولوی صاحب مجمع جے جواب دے سکنے کہ نہیں؟ حضرت صحابیاں اکھاں ڈول پئیاں، دل ٹوٹ گیا، اکھاں نالوں زیادہ دل رو رہا ہونے، اتھے کھڑے ہوئے کہنے لگے کوفے والیوں میں قسماں نہیں چکنیاں قرآن نہیں چکنے، جڑیاں انہیں گلاں کیتیاں نے جے میں قسماں بھی چکاں ہن توڑے کرنا جنہیں فطور تے پائی دیتا ہے نا، کئی مننگے تے کئی نہیں مننگے، انہیں لانت تے لائی لئیے، کئی مننگے تے کئی نہیں مننگے، لیکن سن لو اندہ جواب ہے میں ویسے انسان کمی کتائی تے ہو سکتی ہے، لیکن سن لو جڑی انہیں گلاں کیتیاں نے جے میرے اندر خامیاں ہیں تے میرا اللہ تانی جان دے، جے نہیں ہیں میرا اللہ تانی جان دے۔ پر اسامہ
کھڑا ہو کے میری گل سن لے اسامہ بتر بتر ویکھی جاندا ہے اسامہ سن لے تین گلاں کیتیاں ہن سعد دیاں وی تین گلاں دا جواب لے لے حضرت جی سعد والے ساریاں دی نظر جم جاندی ہے پتہ نہیں حضرت سعد نو کی کہن لگے نے حضرت سعد کہن لگے اللہ اس بے ایمان اسامہ دی عمر لمبی کر دے اللہ میری پہلی بد دعا یہ آ میرا معاملہ تیرے نال ایندی عمر بڑھا دے اللہ اے اسامہ اے ساریاں وچوں مالدار اللہ انہوں پتہ نہیں اپنیاں دولتاں تے مانے میرے مولا انہوں اندے تے غربت مسلط فرما دے اللہ اے در در تے منگے کوفے والے ویکھن اے در در تے منگدا پھر دیں میری تیسری بد دعائے میرے سونے اللہ اے اپنے آپنوں بڑا حاجی نمازی سمجھدا ہے نا کہ میں بڑا نیک اللہ انہیں میرے بارے گل کیتی انہوں فتنیاں چ مبتلا کر دے حضرت سعد بہ گئے لوکاں دیاں اکھاں چ پانی آ گئے لوکی رون لگ پے حضرت سعد نے گلاں کڈیاں وڈیاں کر دتیاں نے اوے ریاض الصالحین چ لکھی ہے اے بندہ اسامہ نامی آدمی اے بندہ لوگ آندے نے لوگو سن لو اللہ دی قسمیں اسی انتظار کرنے پہ حضرت سعد دی بددعا دا نتیجہ ایک دوں کو سامنے آئے گا سارے کوفے وچوں مالدار میرے سونے اللہ نے ایسی غربت مسلط کر دیتی نا ان کر کے در در تے منگدا پھردا ہے نا کدی اوتھے جا کے سوال کر دیں تے جن دے کولوں منگدا ہے نا او اگوں آندا ہے نو سعد دی بد دعا لگی جن دے بوئے تے جاندا ہے نا او آندا ہے نو مولوی صاحب دی بد دعا لگی تے لوگ کہن لگے سی اپنی اکھاں نال ویکھیا جڑے بچے بیٹھے سن او بچے کہن لگے اسی بڈھے ہو گئے اے بے ایمان حالے بھی نہیں مردا پیا حاجی صاحب میرے والے ویکھنا ریاض الصالحین چ لکھی ہیں ایندیاں اکھاں دیاں پلکاں ایندیاں اکھاں دیاں پلکاں اے پنویٹے ایتھوں لمے ہوندیاں ایتھوں تک آ گئے اے ٹھوٹی دے برابر آ گئے نا اے بے ایمان دی عمر اتنی لمبی ہو گئی اے بے ایمان مردا ہی نہیں پیانا اکھاں چک چک کے ویندا اے پروٹے ایتھوں تک آ گئے نا تے تیسری بد دعا حضرت سعد دیا اللہ انہوں فتنیاں چ مبتلا کر دیں لوکی آندے نے اپنے آپنوں اے کوفے دا بڑا حاجی سمجھدا سی نا اپنے آپنوں اے بڑا نیک سمجھدا سی انہوں لوکی برے لگدے سن اللہ نے ایسا فتنیاں چ مبتلا کیتا ائی نوجوان لڑکیاں لنگ دیاں نا راہ جاندیاں نوں اے پچھوں آواز مار کے مذاق کردا او لتر لا کے نا کوفے دے بازار چ سر چ مار کے جان دی حضرت صاحب اوے مظلوم دی بد دعا اتا کے دعوت المظلوم اوے مظلوم دے ٹھنڈے ساکلوں بچ جنگ اینا ماڑیاں تے ظلم نہ کری اوے کسے غریب بندے تے ظلم نہ کری آپ دی دولت تے مان تے اپنے عہدے دے مان تے پتہ نہیں میں سردار ہاں میں وڈیرا اے میرے اگوں نہیں بول سکدا اوے واقعہ نہیں اوے ماڑا تیرے اگوں نہیں بولے گا اے اللہ پاک دے سامنے تے اے اپنیاں عرضاں تے پیش کر سکدا ہے نا اور سن لو دھیان دے نال او شاہ عبدالعزیز رحمہ اللہ عمر بن عبدالعزیز ان کر کے سواری تے بیٹھے سن اے سواری تے بہ کے جا رہے سن ایک نوجوان اے سامنے آ کے سلام کر دے آندا حضرت میں تھوڑے نال دو چار گلاں کرنیاں چاہنا
जाना। हजरत उमर बिन अब्दुल अजीज एक कौन है हुक्मरान है इस सवारी ते बैठे कह लगे हाँ भाई जान की कहना चाहना है। आंदा हजरत मैं मजलूम मैं मजलूम हजरत साहब मेरी मदद कर दियो। हजरत उमर बिन अब्दुल अजीज रहिमहुल्लाह इन्ना छाल मारी इस सवारी तो थल्ले आ गए। आंदे भाई जान ओ अल्लाह वालिया किथों है। आंदा हजरत जी मैं हिमस चो इत्थे पहुंचिया मैं सुनिया तुहाडा नाम बड़ा है मैं सुनिया तुसी बड़ा इंसाफ कर दियो। हजरत जी सफर करके आया इंसाफ लै दियो जे तुसी इंसाफ ना लैके दिता ते मैं बददुआ कर देवांगा। उमर बिन अब्दुल अजीज कहन लगे अल्लाह दा नाम ही बददुआ ना देवी। की मसला है जी मेरी जमीन किसी ने मार ली ओ तगड़ा है ते मैं माड़ा। उसे टाइम रुका लिखिया उसे टाइम खत लिखिया बंदा बुलाया भी ते नाल जा उन्होंने आखी भी खत पढ़ लै ते बंदे दा पुत्र बन जा। उमर बिन अब्दुल अजीज दा खत पढ़ नाल कह लगे वीर आन जान दा किन्ना किराया लग गई। उन्हें कहा 15 दिनार मेरा खर्चा है 15 दिनार। कह लगे 15 के बजाय ज्यादा आ फड़ होर लै जा 20 लै जा 30 लै जा आन जान का खर्चा भी लै जा पर बददुआ ना करी। जिन्हों पता है भी बददुआ हजरत साहब अब्दुल्ला बिन अब्बास का एक शागिर्द खास अब्दुल्ला बिन अब्बास कौन है सोने पैगंबर का सहाबी है मुफस्सिर कुरान है इनका एक शागिर्द है इनका नाम सईद बिन जुबैर है रहिमहुल्लाह। किसी ने शिकायत लाई आके हुक्मरान नूं जी है भी एक औरत सी कह लगी हुक्मरान नूं जी सईद नूं समझा लो इन्हें मेरी जमीन मारी इन्हें फलां किया फिर उन्हें एवें बकवास की। जनाब सईद कह लगे मैं ते हैरान हो गया मैनू तो किसी गल का पता ही नहीं इनू किन्ने भर दिता है। बड़े परेशान होए कह लगे अच्छा वो औरत पिछा मुड़ी ना कह लगे मौला मेरी बददुआई इन्हें जड़ी जमीन का ना लिया इनू उत्थे ही हलाक कर दे। जड़ी जमीन का इन्हें ना लिया इन्हें जरा मेरे ते बहुतान लै मौला मैनू तेनू पता है या मैनू पता है अल्लाह है या नहीं है जिथे ने ना लिया मौला मैं वेखना चाहना इनू उत्थे ही तबाह कर दे उत्थे ही हलाक कर दे। अल्लाह दी कसमें सुन लो हदीस पाक च लिखी है ये जा रही सी आपकी जमीन ते फिरा मार रही सी अगे गड़ा आया टोया आया उहदे च मुदरे मुंह डिगी ते उत्थे ही मर जांदी है। ये मजाक ही है बददुआ वाला मेरा ख्याल है तो समझना भी मजाक ही होंदा है। जिन्हों मर्जी चाह गरीब नूं दुकान ते सौदा लैन गया वेख्या माड़ा धमकी लग दिओ दुकानदार फड़ाओ रशे तेन नहीं पता मैं कौन उत्तों बाद आंदी तेनों भी नहीं पता भी उत्ते कौन है तेनों भी नहीं पता उत्ते कौन है। हजरत साहब सुन लो हज्जाज बिन यूसुफ एडा जालिम बदबख्त ऐसा गुजरे हुक्मरान गुजरे है। हज्जाज बिन यूसुफ कौन है इन्हें सोने दे एक यार नूं इनदा नाम हजरत सईद अन करके उन्हें ते तलवार चुकी उन्हें क्या हज्जाज एक बारी ठहर जा। हज्जाज ठहर गया उन्हें क्या बोल आंदा अल्लाह मेरी जान जान लगी हो मेरी बददुआ इस बेईमान नूं अल्लाह मेरी बददुआ इस बेईमान नूं। आखिया हज्जाज हुण तलवार मार वो आंदा की बददुआ मंगी हो आंदा तलवार मार मैं जो भी बददुआ मंगी लोकी वेख लैणगे कि सईद ने किहड़ी बददुआ मंगी। हज्जाज ने तलवार मार के दी धौण ला दी और बददुआ ए सी जो मैनू तलवार मारे अल्लाह इहदे ते ऐसी बीमारी अल्लाह मुसल्लत फरमा दे इस बेईमान नूं कीड़े पा दे अल्लाह इस तो बाद अल्लाह मेरे तो बाद किसी मुसलमान ते हाथ ना चुक सके।
ਸਿਆਬੀ ਦੇ ਸ਼ਹੀਦ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਮਾਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹਦੇ ਜਿਸਮ 'ਚ ਕੋੜ ਚੱਲ ਗਿਆ। ਔਰ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣ ਲਓ, ਐਂ ਕਰਕੇ ਰੋਟੀ ਨਾ ਸੋਟੀ ਲੈ ਕੇ ਰੋਟੀ ਦੇ ਅੱਗੇ ਕਰਦੇ ਸੀ, ਐਂ ਕਰਕੇ। ਤੂੰ ਕੋ ਵੱਡਾ ਫੰਨੇ ਖਾਂ ਜੰਮੇ, ਤੂੰ ਹਜਾਜ ਤੋਂ ਵੱਡਾ ਕੋਈ ਜ਼ਾਲਮ ਹੈ। ਇਹਦੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਲਾਗੇ ਨਹੀਂ ਸੀ ਆਂਦੇ ਕੋਈ ਇਹਦੇ ਬੰਦਾ, ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਇੰਨੀ ਬਦਬੂ ਆਂਦੀ ਸੀ, ਸੋਟੀ ਨਾਲ ਰੋਟੀ ਅੱਗੇ ਕਰਦੇ ਸਨ। ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਜਿਸ ਟਾਈਮ ਬੇਈਮਾਨ ਮਰਿਆ, ਇਹਨੇ ਜਾਣ ਲੱਗਿਆ ਆਖਿਆ, ਓਏ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਜੇ, ਮੈਨੂੰ ਕਬਰ 'ਚ ਲਾਦੀ ਲਾਣ ਤੋਂ ਬਾਅਦ, ਮਿੱਟੀ ਪਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕ ਮੇਰੇ ਤੇ ਨੇਕੀ ਕਰ ਦੇਣਾ। ਹਾਂ ਕਿਹੜੀ ਨੇਕੀ? ਆਂਦਾ ਮੇਰੀ ਕਬਰ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਮਿਟਾ ਦੇਣਾ, ਮੇਰੀ ਕਬਰ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਮਿਟਾ ਦੇਣਾ। ਕਿਸੇ ਨੂੰ ਸਿਆਪੇ ਨਾ ਵੀ ਕਿੱਥੇ ਪਿਆ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਉਹ ਕਿਉਂ? ਆਂਦਾ ਮੈਨੂੰ ਇੰਨੀ ਬਦਦੁਆ ਲੱਗੀ, ਮੈਨੂੰ ਡਰ ਪਿਆ, ਆਂਦਾ ਮਤਾ ਲੋਕ ਆ ਕੇ ਮੇਰੀ ਕਬਰ ਨੂੰ ਅੱਗ ਲਾ, ਕਿਤੇ ਲੋਕੀ ਮੇਰੀ ਕਬਰ ਨੂੰ ਅੱਗ ਹੀ ਨਾ ਲਾ ਦੇਣ। حضرت صاحب اتّا کے دعوت المظلوم اللہ جس ٹائم حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر آیا نا، حضرت حسین دا سر رکھیا نیزے دے اُتے، انہاں ظالمہ سر قلم کر کے رکھیا نیزے دے اوپر، سر سب تو اوپر آ رہے ہیں۔ ابن زیاد دربار تے سر لے آندہ گیا، دل تے ہاتھ رکھ لو حضرت صاحب، ایک کندہ سارے، اللہ میرے پاک محمد دی آل دا سارے، ایک کندہ سارے جندہ جسم سرکار الملدہ جلدہ سی۔ ابن زیاد دربار جلے آندہ گیا، ایک سیابی آندہ میں کول کھڑا، میں کول کھڑا، میں کیا حجا، میں کیا ابن زیاد ایڈا ظلم نہ کر، ان کر کے تھال وچ سر رکھیا گیا، حضرت امام حسین دا اندے سامنے پیش کیتا گیا۔ اے ابن زیاد دنیا دا شمر کتا کمینہ، اندے ہاتھ چے چھڑیے، اندے ہاتھ چے سوٹیے، نالے ہس دے، نال دے دے ہاتھ مار کے، نالے تاڑیاں لان دے، نالے نال دے نو موٹے مار دے، آوے سر بیگ، انہیں سوٹی ماری، حضرت امام حسین دے ہونٹاں دے، انہیں چھڑیاں ماریاں، سیابیاں دے منو وڈ دے مار دے، پر گل کرن لگا، ابن زیاد اللہ کلو ڈر جا، اللہ کلو ڈر جا، کتے آسمان نہ پھٹ جائے، کتے ہونے ہی آسمان نہ پھٹ جائے، کتے ہونے ہی قیامت برپا نہ ہو جائے۔ ابن زیاد اس ٹائم میں سامنے کھڑا سا جس ٹائم سرکار نے انہاں ہونٹاں تے بوسا لیا سی۔ تینوں شرم نہیں آندی ہونٹاں تے چھڑیاں مارے، انہاں ہونٹاں نو سرکار نے چوسیا سی۔ لوگ کہنے لگے جس ٹائم ابن زیاد دا سر قلم ہویا نا، اندے ہواری بھی نال سن، سر اندہ بھی قلم ہویا، این سٹے آ گیا، تاریخ اندر لکھی ہے، لوگ اکھانا لوگاں نے ویکھیا، ایک کالا سب ہے، پتہ نہیں کڑے پاسوں آندہ ہے، ابن زیاد دے منہ جو وڑد ہے تے کنہ سانی باہر نکل جاندہ ہے۔ حضرت جی بچ جا بد دعا گلوں، نہ جانے کتے دنیا تے خانے خراب نہ ہو جان، آپ دی کتے طاقت دے، کتے مان نہ کری۔ حضرت صاحب میرے کلو عہدہ بڑا ہے، میں افسراں مالداراں، سارا لوگ میرے کلو ڈردہ ہے، نا جندے کلو ڈردیاں لوگ کی ہوندہ احترام کرن سب تو بڑا بدترین ظالمی ہوئے۔ مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ عبدی کتاب اندر ایک واقعہ لکھے ہے، سن لو تیان نال، کہن لگے ایک نوجوان سفر کر رہے ہیں، گڈی ٹرین تے ریلوے تے سفر کر رہے ہیں، انہوں نیند آئی نا، انہوں گائی، نال دا ساتھی نالوں دے وجیا، انہیں ویکھیا غور نال، ایک کہن لگا بھائی جان سفر بڑا لمبا ہے، جے مینوں نیند آوے نال وجاواں تے غصہ نہ کریں،
ਗੁੱਸਾ ਨਾ ਕਰੀ, ਜੇ ਮੈਨੂੰ ਨੀਂਦ ਆ ਜਾਵੇ ਗੁੱਸਾ ਨਾ ਕਰੀ। ਤੇ ਜਿਹਨੂੰ ਆਖਿਆ ਸੋ ਉਹ ਇੱਕੇ ਵਾਰੀ ਉਛਲ ਕੇ ਬੋਲਿਆ, ਆਂਦਾ ਹਾਏ ਨੀਂਦ, ਹਾਏ ਨੀਂਦ, ਹਾਏ ਨੀਂਦ। ਇਹ ਬੰਦਾ ਹੈਰਾਨ ਹੋਇਆ, ਯਾਰ ਮੈਂ ਤੇ ਵੈਸੇ ਕਿਹਾ ਏ, ਤੈਨੂੰ ਹੋ ਕੀ ਗਿਆ? ਤੂੰ ਕਹਿਣ ਲੱਗ ਪਿਆ ਹਾਏ ਨੀਂਦ, ਹਾਏ ਨੀਂਦ। ਇਹ ਆਂਦਾ ਭਾਈ ਜਾਨ ਤੂੰ ਨੀਂਦ ਦਾ ਨਾਂ ਲਿਆਏ, ਨੀਂਦ ਦਾ ਨਾਂ ਲਿਆਏ। ਮੈਂ ਤਾਂ ਉਛਲ ਪਿਆ, ਮੈਂ ਤਾਂ ਉਛਲ ਪਿਆ, ਘਬਰਾ ਗਿਆ ਨੀਂਦ ਦਾ ਨਾਂ ਸੁਣ ਕੇ। ਉਹ ਭਾਈ ਜਾਨ ਮੁਸਾਫਰਾ 18 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਮੈਨੂੰ ਨੀਂਦ ਹੀ ਨਹੀਂ ਆਈ। 18 ਵਰੇ ਹੋ ਗਏ ਨੇ ਮੈਂ ਸੌ ਕੇ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਹੋ। 18 ਸਾਲ ਲੰਘ ਗਏ ਨੇ ਮੇਰੀ ਅੱਖਾਂ 'ਚ ਨੀਂਦਰ ਆਈ ਨਹੀਂ ਨਾ। ਇਹ ਬੰਦਾ ਆਂਦਾ ਮੈਂ ਹੋਰ ਪਰੇਸ਼ਾਨ, ਮੈਂ ਹੋਰ ਮੁਤਵੱਜੇ ਹੋਇਆ। ਮੈਂ ਆਖਿਆ ਭਾਈ ਜਾਨ ਆਪਣਾ ਵਾਕਿਆ ਸੁਣਾ ਸਕਣਾ? ਆਂਦਾ ਜੀ ਹਾਂ ਹਾਂ ਸੁਣਾ ਸਕਣਾ। ਉਹ ਰਾਇਆ ਮੁਸਾਫਰਾ ਅਸਲ 'ਚ ਗੱਲ ਇਹ ਬਣੀ, ਮੈਂ ਪਟਵਾਰੀ ਸਾਂ, ਨਾਲੇ ਪੈਸਾ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਸੀ। ਇੱਕ ਤੇ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਪੈਸੇ ਦਾ ਵੀ ਮਾਣ ਸੀ, ਮੈਨੂੰ ਆਪਣੀ ਦੌਲਤ ਦਾ ਵੀ ਮਾਣ ਸੀ। ਇੱਕ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਅਹੁਦੇ ਦਾ ਵੀ ਮਾਣ ਸੀ ਕਿ ਮੈਂ ਪਟਵਾਰੀ ਹਾਂ। ਇੱਕ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਮੈਨੂੰ ਰਾਤ ਪੈ ਗਈ ਨਾ, ਇੱਕ ਡੇਰੇ ਤੇ ਮੈਂ ਰਾਤ ਰਹਿ ਪਿਆ। ਸਰਦੀ ਦਾ ਮੌਸਮ ਹੈ, ਇਸ ਡੇਰੇ ਤੇ ਇਸ ਹਵੇਲੀ ਤੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਕੁੱਤੇ ਦੇ ਬੱਚੇ ਰਹਿੰਦੇ ਸਨ। ਉਹ ਡੇਰੇ ਵਾਲਾ ਸਰਦਾਰ ਉਹਨੇ ਮੁਲਾਜ਼ਮ ਨੂੰ ਬੁਲਾਇਆ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਐ ਪਟਵਾਰੀ ਮੇਰਾ ਯਾਰ ਹੈ, ਸਾਰੀ ਰਾਤ ਉੱਥੇ ਅੱਗ ਬਾਲ ਲੈ, ਉੱਥੇ ਬਹਿ ਜਾ, ਸਾਰੀ ਰਾਤ ਤੂੰ ਸੌਣਾ ਨਹੀਂ। ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਮੰਗੇ ਨਾ ਇਹਨੂੰ ਲਿਆ ਕੇ ਦੇਣੀ, ਇਹਦਾ ਖਿਆਲ ਕਰਨਾ, ਕਿਉਂਕਿ ਪਟਵਾਰੀ ਇਹ ਮੇਰਾ ਯਾਰ ਹੈ। ਆਂਦਾ ਭਾਈ ਜਾਨ ਮੈਂ ਸੌ ਗਿਆ। ਉਸ ਹਵੇਲੀ ਦੇ ਅੰਦਰ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਕੁੱਤੇ ਦੇ ਬੱਚੇ ਬਿਲ ਕੇ ਮੇਰੀ ਨੀਂਦ ਖਰਾਬ ਹੋਈ ਨਾ। ਮੈਂ ਮੁਲਾਜ਼ਮ ਨੂੰ ਆਖਿਆ ਐ ਕੁੱਤੇ ਦੇ ਬੱਚੇ ਤੇ ਬਾਹਰ ਸੁੱਟ ਕੇ ਆਣਾ। ਉਹਨੇ ਸਰਦੀ ਦੇ ਵਿੱਚ ਕੁੱਤੇ ਦੇ ਬੱਚੇ ਫੜੇ, ਚੀਖਾਂ ਮਾਰਦੇ ਮਾਰਦੇ ਬਾਹਰ ਸਰਦੀ 'ਚ ਸੁੱਟ ਆਇਆ। ਇੱਕ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਅੰਦਰ ਛੁਪ ਗਿਆ, ਮੇਰੀ ਚਾਰਪਾਈ ਥੱਲੇ ਵੜ ਗਿਆ। ਉਹ ਜ਼ਿਆਦਾ ਚੀਖਾਂ ਉਹਨੇ ਮਾਰੀਆਂ, ਮੈਨੂੰ ਇੰਨਾ ਗੁੱਸਾ ਚੜਿਆ ਮੈਂ ਆਪਣੇ ਆਪ ਤੋਂ ਬਾਹਰ ਹੋ ਗਿਆ। ਉਹ ਭਾਈ ਜਾਨ ਮੈਂ ਜੋ ਉੱਠਿਆ ਗੁੱਸੇ ਦੇ ਨਾਲ ਉਹਨੂੰ ਠੋਡੇ ਮਾਰਦਾ ਮਾਰਦਾ ਜਿੱਥੇ ਮੁਲਾਜ਼ਮ ਨੇ ਅੱਗ ਬਾਲੀ ਸੀ ਉਹਦੇ 'ਚ ਜਾ ਕੇ ਸੁੱਟ ਦਿੱਤਾ ਨਾ। ਇੱਕ ਕੁੱਤੇ ਦਾ ਬੱਚਾ ਚੀਖਾਂ ਮਾਰਦਾ ਮਾਰਦਾ ਜੇ ਬਾਹਰ ਆਂਦਾ, ਅੱਗੋਂ ਠੋਡਾ ਮਾਰ ਕੇ ਸੁੱਟ ਦੇਣਾ, ਇਹ ਫਿਰ ਛਾਲ ਬਾਹਰ ਮਾਰਦਾ, ਅੱਗੋਂ ਫਿਰ ਠੋਡਾ ਮਾਰ ਦੇਣਾ। ਇਵੇਂ ਮਾਰਦਿਆਂ ਮਾਰਦਿਆਂ ਇਸ ਅੱਗ 'ਚ ਨੂੰ ਸਾੜ ਕੇ ਮਾਰ ਦਿੱਤਾ ਏ। ਉਹ ਭਾਈ ਜਾਨ 18 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਉਸ ਕੁੱਤੇ ਦੇ ਬੱਚੇ ਨੂੰ ਸਾੜਿਆ। 18 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਮੈਂ ਜਿਸ ਟਾਈਮ ਵੀ ਦਵਾਈਆਂ ਖਾ ਕੇ ਸੌਣਾ, ਮੇਰੇ ਕੰਨਾਂ 'ਚ ਕੁੱਤੇ ਦੇ ਬੱਚੇ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ। मैं जिस टाइम अपने आप को संभाल के ना बड़िया बड़िया दवाइयां भी खा के जिस टाइम मैं लेटना मेरे कन्ना च कुत्ते दियां चीखां दियां आवाज़ां आंदियां ने। इस वास्ते 18 साल हो गए ने मैनू नींद ही नहीं आ रही। हजरत जी अज दा दर्स याद कर लै, अज दा मसला भी किसी ते जुल्म नहीं करना, किसी दी बद दुआ नहीं लैनी, वरना लैके अंजाम वेख लवी लोग वेखणगे भी ऐ ओ जिन्ने किसे ते किन्नू जिन्नू किसे दी बद दुआ लगी है। लोग फिर मसाला देणगे बाजार च बह बह के इनू फलां दी बद दुआ है, इनू फलां दी बद दुआ है। इत्तके दावतल मज़लूम फ़इन्नहा लैसा बैनहा व बैन अल्लाह हिजाब। मज़लूम दे अल्लाह दे दरमियान च पर्दा नहीं,
پردہ نہیں پردہ نہیں اللہ آکھیا مینوں میری ذات دی قسم ابن حبان مینوں میری ذات دی قسم مظلوم زمین تے ٹھنڈا سا کھچے گا اللہ آندا میں خانے خراب کر دیاں گا میں دنیا تے نشان ہی مٹا دیاں گا اللہ سانوں مظلوم دی بد دعا کولوں بچائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین